تخت مٹھے محمد دلامڑ تیرے ذمے جہان کو دکھ نہ سنا میرے مدنی کو دکھ سنا من تیرے ذمے تیرے دکھیں کو ونیامن میرے عربی دے ذمے حضرت سفیان ثوری رحمت اللہ علیہ اللہ دا ولی گزرے فرمے دن میں کعبے دا طواف ودا کریں دا ہم لبیک لبیک دے نارے ودا مرے دا ہم فرمائنے میں ڈٹھم ہے کنڈو جمانے جہندے اکھی وچوں ہم چھوڑا طوفانے طواف کعبے دا کریں دا ودے قدم قدم تے درود میرے مٹھے محبت بھیجے دا فرمائنے دو واری تا میں چپ کی تھی ہم تریجھے واری نلی پکڑی ہم آنکھیں میں نگارا ایک کعبہ شریف ہے اتھا لبیک لبیک کھیندے درود تا میرے مٹھے محمد دے روزے تے پڑھی دے وہ یار کیوں ودا پڑھ دی روتے آدھے سیاں میرے اتے میرے نبی دا ودا کرامے جے تو ولی نہ ہوئے ہاں میں تے کو حال نانے ماہا آج پوچھی والت کو حال سنا ماں حال دے وین مدنی دا دیوانا آدم میں بھی میڈا پاوی گھروں ٹور پہ سے حج کرے سو کعبے دا طواف کرے سو امجے جڈا سا قدم جنگل چٹی گئیے ایڈو رات تھی گئیے رات ٹکیوں میرے ابے تے موت آ گئیے میرے پاپے دی شکل سیاہ تھی گئیے دہدیے میری دھار نکل گئیے آنکھیں میرا ربا جے میرا ابا اتنی مجرم ہاں کبارے جاوے ہاں بے شکی کو عذاب دیمہ میں ہاں لیکن کریم کچھ بھی ہوئے میرا تابے میرے کتے تا جنت تا درمیانی دروازے میرا کریم جیڑے ویلے جہان کو جنازے دی اطلاع دے ساں جنازے دے بعد جڑا پاپے دی شکل دکھے ساں انہیں دے تانے میں کیویں جھلے ساں فرمائنے اللہ دا ولیہ قسم رب دی جڑا روندے روندے ادھرات ہوئے خواب دے وچ مٹھے محمد میں گزیارت نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ علماء حق اہل سنت خدا دی قسم درد سنا ونڈی چاسوں میں لے ہم دیتے میں لے درد ونڈا منڈا فرمائنے میں ہونی ٹھم ایک سونے چہرے والا سونی پاگ والا امجے میرے بابے دے نیڑے سواری رکے دے والقدم میرے بابے دی لاش دے ودھے دے جڑاؤں دا کفن ہٹیں دے ہاتھ جو رحمت دا پھریں دے ہائی دا سیاہ شکل اللہ سہی وال چوڑی دے چندر وانگے چا چمکے فرمائنے جائیں ویلے مشکل حال تھئیتے ونجان پہ محبوب قدمے ونڈٹھا آنکھیں سونے موں والا میرے رب دی سوں والا سہی منت لئی ویدی میری مشکل ونجائی ویدی اتنی کرم فرمائی ونجا میں گناہ تا اپنا ڈسائی ون فرمائنے آنا محمد الرسول اللہ فرمائنے نیگارا اے جندہ کلمہ تلاوت کریں دیا آج ہوں محبوب کو تا کھڑا تا کہیں دی آنکھیں قدم چمیم آنکھیں ماہی عرب دا مان سب دا ڈاٹھا منتا لئی وے دیا ڈاٹھے کرم فرمائی وے دیا فرمائنے دیوانا کیوں نام ہا بلوگ تا دنیا دارے نالی یاریاں رکھیں دل مدنی سہی کو بھولے دل باند ملے کانڈ چاڑے دل قرآن رکھے سال سال نہیں کھلے دے انہی تلاوت
نہیں کریں دے درود میں محمد تے نہیں بھیجیں دے لیکن میں محمد ڈاٹھا وفادارا جیڑا غم سناوے میں تنگڑا غم خارا وتے کو پتہ کہنی تیڑا بابا روز میں محمد تے درود بھیجیں دا یاری میں محمد نال لیندہ تے جیندے نال مٹھا محمد یاری لیندے وال توڑ نہیں بھیندے جڑا عاشق درود پڑھ جے زندگی نبھاوے مٹھا محمد ان دی موت میں کیوں نہ لنگا حضور سنگھ دے عاشقو جے او درود پڑھتا حضور سنگھ کرم کیتے جے توں درود پڑھے تیری موت میں کنا لنگ ہو سے فرمانے خلق دم برہم من کل عیب